زیارت دا بڑی حسرت ویکھن دی بڑا چاہے زیارت دا بڑی حسرت ویکھن دی کدی آؤ تے اکھاؤں تے بٹھاواں یا رسول اللہ کدی آؤ تے اکھاؤں تے بٹھاواں یا رسول اللہ سنو جے میں نظرانی کر کے پھرا میدان محشر وچ میں نظرانی کر کے پھرا میدان محشر وچ خدا دے سامنے کی منہ میں دکھاواں یا رسول اللہ خدا دے سامنے کی منہ میں دکھاواں یا رسول اللہ سنو جے بنا دیدار نہیں دارو کوئی عظم دے درداں دا بنا دیدار نہیں دارو کوئی عظم دے درداں دا میں کرے ویکھیاں لکھاں دواواں یا رسول اللہ میں کرے ویکھیاں لکھاں دواواں یا رسول اللہ جے آنکھوں تے مدینے میں بھی آواں یا رسول اللہ